السلام علیکم جی، تسی دیکھ رہے پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، محنت تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے ضرور کرو۔ لو جی، جنرل رانی ہر دور دے وچ فل مزے چ ہوندی اے۔ اوئے ہوئے ہوئے، ٹھنڈ ماحول تے مٹھے چول کھاندی پیندی اے، اور جو منہوں کڈھدی اے، ہاں جی، اوہ پورا ہو جاندا اے۔ اور جیہڑے پورا کرن والے نیں، ہاں، اوہ وی مزے چ ہوندے نیں۔ ہاں، بابا جی کہندے نیں اوہ مزے توں زیادہ ٹن ہوندے نیں۔ ہاں جی، ایہہ سارا کجھ سانوں پتہ لگ رہیا کتھوں؟ ایہہ سارا کجھ سانوں پتہ لگ رہیا حمود الرحمن کمیشن دی رپورٹ توں۔ کل خان صاحب دا پیغام آیا کہ لو جی، ایہہ کمیشن رپورٹ جیہڑی اے، ایہہ سارے پڑھو، دیکھو، سنو تے اپنا اپنا اندازہ لاؤ۔ ہاں جی، کہ مجیب الرحمن غدار سی یا ٹھگ غدار سی۔ ہاں، بڑا وڈا ٹھگ سی آ اونتری دا۔ ہاں، اوہ خان صاحب نے کہیا دیکھو، تے اوہ جوں ہی اوہ پڑھنی دیکھنی شروع کیتی اے تے یقین کرو تور پاؤ ہی بھونگے نیں۔ ہاں جی، ایسی ایسی حقیقتاں سامنے آ رہیاں نکل کے کہ الامان الحفیظ۔ ہاں جی، اور سانوں پڑھایا کی گیا سی؟ سانوں دسیا گیا سی کہ جی مجیب الرحمن جیہڑا نا بڑا وڈا غدار سی۔ ہاں جی، ایہنے ملک دے دو ٹکڑے کر دتے۔ ساڈے جرنیل تے حاجی، نمازی، پرہیزگار، ہاں جی، اوہناں ورگا صوفی کوئی نہیں سی۔ ہاں، جرنیل تے اینے چنگے سن، اوہناں نوں مشن تے بھیجی دا سی، اوہ حج کرن ٹر جاندے سن۔ ہاں، جیہڑے چھوٹے موٹے جرنیل سی، اوہ لوکل رائیونڈ چلے جاندے سن تبلیغ کرن۔ ہاں جی، ایڈے پیارے، ایڈے مطلب پپو چھپو، پپو گپو قسم دے جرنیل سن ساڈے۔ ہاں، کہ میں کہنا کہ اوہ جیہڑے نا فرشتے وی وضو کردے سن آ کے اوہناں دے سن۔ ایہو جیہیاں گلاں سانوں پڑھائیاں گئیاں، دکھائیاں گئیاں۔ اج سمجھ آ رہی اے کہ بڑے وڈے یک سن اوہ۔ ہاں، یک مطلب یکا، حکم دا یکا تاش دا۔ ہاں جی، بڑے وڈے یک سن اوہ۔ ہاں، جو اوہناں نے گند ماریا، جو اوہناں نے تباہی پھیری، جو اوہناں نے غداریاں کیتیاں اس ملک دے نال، ہاں جی، جنے اوہ ٹن ہو کے اپنیاں اپنیاں جنرل رانیاں رکھیاں سی اوہناں نے۔ ہاں، اک وی نہیں، ہر کسے دی اپنی رانی سی۔ ہاں، اوہ ٹن ہو کے پیا رہندا سی، مدھا مدھا ہو کے۔ ہاں، پتہ نہیں کنج کنج نہیں، پیا رہندا سی اوہ۔ ہاں، اوتھے کوٹھیاں تے جیہڑا نا جا کے ایہناں دی، ایہہ جیہڑا سارا سسٹم سیگا، اوہ رپورٹ چ لکھیا، میں نہیں کہہ رہیا۔ ہاں، تے میرے تے غصہ کردے او، رپورٹ پڑھ لو تسی۔ اوہ لکھیا فلانے جنرل دی رانی اوہ چکلا چلا رہی سی، اوہ دوجے دی اوہ چلا رہی سی۔ اک سب توں وڈا یحییٰ ٹھگ جیہڑا یحییٰ خان، ہاں، جیہنے بے غیرتی ماری سب توں وڈی، اوہدی رانی جیہڑی اے، اوہدیاں کئی رانیاں سی ویسے۔ ہاں، اوہ گان والیاں، بجان والیاں تے ایہو جیہیاں بہت قسم دیاں رانیاں سن۔ تے اوہ آپس چ مصروف سی بس، اوہ تے جنگ اوہناں نے کی کھیہ سواہ تے مٹی لڑنی سی۔ اوہ جیہڑی جنگ لڑدے سن نا اوہ، ہاں جی، اوہ رپورٹ چ لکھی اے کی کردے رہے نیں، کی لڑدے رہے نیں۔ ہاں، تے اوہ سارا کجھ آشکار ہو گیا۔ تے اوہناں چ جیہڑی جنرل رانی اوس دور دی سی، ہاں جی، میں ہن ایہہ سوچ رہیا واں کہ طاقتور زیادہ کون اے؟ اوس دور دی جنرل رانی زیادہ طاقتور سی کہ ایس دور دی جنرل رانی زیادہ طاقتور اے؟ ہاں، مینوں تے نظر آ رہیا ویسے جو اوہ کمیشن رپورٹ دے وچ تسی پڑھو نا، اوہ پڑھ کے تسی ایہہ اج دی جنرل، کیونکہ ایہناں دی جیہڑی بک اے نا سیم ہی اے۔ ہاں، اودوں وی ایہناں نے رکھیاں سی، ایہناں نے وی رکھیاں۔ ہاں، اج دی سب توں وڈی جنرل رانی جیہڑی اے، تہانوں پتہ ہی اے، اوہ پنجاب تے حکمران اے اگلی۔ ہاں، اوہ جو کہندی اے اوہ پورا آ جاندا۔ جیویں اوہ مشکل چ آن لگ جاندی اے تے ایدھروں آواز آندی اے کہ نچ نچ سوہنیے لیا دیے ہنیریاں، چن تک گلاں ہن تیریاں تے میریاں۔ ہاں، فل ماحول تے مٹھے چول پائے نیں۔ تے جنرل رانی مشکل چ آئی اے جی، بڑی ٹھیک ٹھاک قسم دی مشکل دے وچ آئی اے۔ اور اوہنوں پتہ اے کہ ٹائم تھوڑا رہ گیا۔ ہاں جی، عوام جیہڑی اے اوہ وی بالکل جیہڑا نا ڈھولکی وجان ڈئی اے صبح شام، تے خان صاحب اندروں ڈھولکی وجا رہے نیں۔ عوام جیہڑی اے اوہ ہلکی جیہی خان صاحب دی آواز آندی اے تے ایدھر پورا سوشل میڈیا تے حمود الرحمن کمیشن جیہڑی اے نا، اوہ اتے تھلے ساری اینج ٹرانسلیٹ ہو کے اوہ تہاڈے سامنے آ جاندی اے کہ کی کی ہویا، کی کی نہیں ہویا۔ اور اوہی چیزاں اج وی ہو رہیاں نیں۔ ہاں جی، بالکل 100% اج وی اوہی ہو رہیا۔ اج وی مینڈیٹ دبایا گیا۔ ہاں جی، دو تہائی توں زیادہ اکثریت ایس عوام نے دتی عمران خان نوں، لیکن اوہ بالکل دبا لیا گیا۔ دھاندلی، فارم 47 کر کے جیہڑا نا اوہ بیڑا غرق کیتا گیا ایس ملک دا۔ کیہدے لئی؟ جنرل رانی واسطے۔ ہاں جی، جنرل رانی، کیونکہ جنرل رانی دا اقتدار جیہڑا نا اوہ ضروری سی کہ دندناندی پھرے جنرل رانی، اور اج جنرل رانی دندناندی پھر رہی اے۔ جیویں عدالتاں نے تھوڑا جیہا سر کڈھیا، ہن عدالتاں تھوڑیاں کھلوتیاں نیں۔ ہاں جی، لاہور دے جیہڑے اپنا چیف جسٹس نیں لاہور ہائی کورٹ دے، اوہناں نے کہیا جی ایہہ جج لاؤ۔ ہاں جی، کیونکہ اوہناں دا استحقاق اے جج لانا، سارا کروانا، حکومت دا کم امپلیمنٹ کرنا۔ اوہناں نے کہیا لا، حکومت ڈری پئی اے۔ اگر اوہ الیکشن ٹریبیونل دے لگ گئے جج ایماندار، تے ایہہ جنرل رانی تے فارغ ہو جائے گی 4 دناں چ۔ ایہدے جیہڑا نا اوہ بالکل اوہ پیا جاندا کم، فارم 47 اڑ جائے گی۔ ہن فکر پے گئی۔ ہن نواں نوٹیفکیشن کڈھیا کہ جی اوہ اسیں جیہڑا نا اوہ جج جیہڑے نا اوہ ریٹائر جج وی اوہدے چ شامل کراں گے۔ ہاں جی، تے حکومت ہی کرے گی، مطلب جنہاں نے چوری کیتی اوہی منصف وی لان گے۔ اندازہ کرو یار، ایہہ گندگی دا اندازہ کرو ایس نظام دا۔ ہاں، اور جیہڑے سوچی بیٹھے نیں نا کہ ایہہ نظام بس جیہڑا نا آپے ہی انج جیہڑا نا ڈگ پگ کے ٹھیک ہو جائے گا، نہیں، ایہہ بڑے وڈے دو نمبر لوک نیں جیہڑے قابض نیں۔ بھکاری اتے قابض اے تے اپنا جیہڑی جنرل رانی اے اوہ ایتھے قابض اے۔ اوہ آواز اک لاندی اے کہ جناب عالی، حضور اعلیٰ، ایہہ میرا کم پھسیا، ایہہ کر دیو۔ اوہ کہندے نیں آؤ تے اسیں تہاڈا کم کر دیندے آں۔ ایہہ جاندی اے، اوہ کم کر دیندے نیں۔ فیر ایہہ کہندی اے، ایہہ والا کم نہیں حضور، دوجا وڈا کم پھسیا اے۔ ہاں، تے فیر اوتھوں اجازت ملدی اے کہ جو مرضی کرو، جیہو جیہا مرضی قانون بناؤ۔ ہاں جی، ایتھے تہاڈے بیٹھے نیں حساب کتاب لان والے، یحییٰ صاحب اج وی بیٹھے نیں، تے اوہ جو اوہ حکم دین گے، اوہ پورا ہوئے گا۔ تے ایہہ ساری گیم ہو رہی اے، بیڑے غرق پاکستان دے ہو رہے نیں۔ تے سب توں وڈا منصف اعلیٰ جیہڑا، اوہ بالکل ہی بے غیرت ہویا۔ ہاں، اوہنے وی لاہ پا کے ہتھ چ ہی پھڑ لئی اے۔ ہاں، اوہ کہندا، جاؤ جو مرضی کر لو بھا جی، ایتھے جنگل دا قانون اے۔ خان صاحب نے صحیح کہیا کہ بھئی جنگل دا بادشاہ ایتھے جیہڑا نا اوہ حکمرانی کر رہیا۔ ہاں، تے اوہ جیہنوں سیاہ نوں سفید کہوے، سفید نوں سیاہ کہوے، تے اوہی چل رہیا۔ تے پبلک جیہڑی اے، عوام جیہڑی اے، اوہ صرف دیکھ رہی اے بیٹھی کہ بھئی ایہہ کی ہو رہیا۔ شاید کجھ بندے دے بچے بن جان، کوئی عقل دے ہتھ مارن کہ ملک ڈب رہیا۔ یقین کرو، جیویں یحییٰ خان دے سامنے ملک ڈب رہیا سی نا، ختم ہو رہیا سی، اور بیٹھا ٹن سی، اور ٹن ہو کے تے جنرل رانی دے قدماں چ لما پیا سی بے غیرت پٹھا ہو کے۔ ہاں جی، انج ہی اج وی ہو رہیا۔ ہاں، ضروری نہیں کہ دسنا کہ اج کی ہو رہیا، سمجھ آ جاندی، سمجھ آوے، سمجھ لگ جاندی کیہڑا کتھے لما پیا۔ ہاں جی، تے اوہ ایہہ ساری گیم ہو رہی اے، بیڑے غرق ہو رہے نیں۔ تے پنجاب حکومت دی تسیں گل سن لو ہور کہ ایہناں نوں گانے بجانے توں علاوہ کجھ آندا ہی نہیں۔ ہن جیہڑی نوکرانی اے سب توں وڈی، ہاں جی، مائی دی، اوہ ہن گا رہی اے۔ تے اوہ کی گا رہی اے، ذرا سنو۔ جب کوئی مشکل پڑ جائے، تم دے۔ بھائی واہ، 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 کیا عجیب و غریب، لوکی کئی تعریفاں وی کر رہے نیں، مطلب ٹھنڈے دل نال۔ ایہہ آواز اے ایہدی، اوہ کی ایہہ باتھ روم سنگر وی نہیں ہیگی۔ ہاں، کی بی بی تینوں شوق پیا گان دا؟ بھکھ پئی اوتھے توں گان ڈئی ایں۔ بھئی ایہناں دے شوق نوابی نیں نا۔ ہاں، اصلی نوابی شوق نیں ایہناں دے۔ تے اوہ جا کے کسے پروگرام چ دکھا رہی اے کہ گا رہی اے، اوہنوں پتہ اے کہ بھئی منسٹری لبھی اے، فیر کتے شاید ہی مشکل ہی، مشکل کی، ناممکن اے فیر لبھنی۔ ہاں، بابا جی سمجھدے کہ یار گان والی تے میں دیکھ لئی اے۔ ہاں، بابا جی کہندے، ایہہ مینوں لگدا کہ ایہہ گڑوی وجاندی، گڑوی والی تے نہیں؟ میں کہیا، نہیں نہیں بابا جی، گڑوی والی نہیں۔ ہاں، ایہہ کوئی گھڑے والی اے، گڑوی تے چھوٹی جیہی ہوندی اے۔ ہاں، ایہہ اوہ اے۔ بابا جی، میں کہیا، چلو گان والی تے ہے وے، تے اوہ نال اک وجان والا وی کھڑی کر لیندی۔ میں بابے جی، اوہ وجان والا، میں کہیا اوہنے فرق کر تے نیں، چھٹی دے دتی اے، ہن وجان والا کوئی نہیں۔ بابا جی کہندے، ایہنوں دس جا کے میں وی بڑا چنگا وجا لینا گھڑا، ڈنڈن۔ لگی سمجھ؟ اوئے دیسی اوئے، لیا ڈالا۔